کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں خط لکھ لکھ سنوں کیتا مجبور روضہ رسول کوڑ ہوئے اسی دور خط لکھ لکھ سنوں کیتا مجبور روضہ رسول کوڑ ہوئے اسی دور نانے دا مدینہ چھوڑوایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں مجھتے کا سوچ میں نوازا کا رسول دا ہے تیرے دا جانی نالے بیٹا کا بطول دا ہے تیرے دا جانی نالے بیٹا کا بطول دا ہے تیرے دا جانی نالے بیٹا کا بطول دا تو خانو الہاد بھی نہ آیا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں دلوں میں بلاوا کیویں مسلم ویر نو سپا کیتا تسی میرے بھیجے ہوئے سفیر نو خون وچ کیویں میں گلایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمر كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم انهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى أو كما قال الله تعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا لکھوار قربان آل نبی تو لکھوار قربان آل نبی تو کربل دے وچ جیڑ جانا لٹا گئے صبران دے پیتے کیویں جام سیدہ رب نال لائیاں لاکے نبا گئے لاکے نبا گئے لکھوار قربان آل نبی تو لکھوار قربان لکھوار قربان آل نبی تو کربل دے وچ جیڑ جانا لٹا گئے شبران دے پیتے کیویں جام سیدہ رب نال لائیاں لاکے نبا گئے لاکے نبا گئے او بیٹا فاطمہ دا جگر بدور دا بیٹا فاطمہ دا بیٹا علی دا جگر بدور دا نانا جنو کندیاں چک کے کھڑا گئے رب نال لائیاں لاکے نبا گئے لاکے نبا گئے لکھوار قربان ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار سامعین و شامعات محرم الحرام جس دی آج 8 تاریخ اس مہینے دے اندر اسلامی تاریخ دے اندر دو بڑے واقعات رونما ہوئے یکم محرم الحرام مراد مصطفیٰ انتخاب رب العالمین امیر المؤمنین خلیفہ دوم سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی اور 10 محرم الحرام جگر گوش بطول نواس رسول جنتی جوانہ دے شردار سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور اونا دے محبین اور اہل خانہ اہل بیت کربلا دی دھرتی تے بڑے دردناک طریقے نال اونا نو شہید کیتا گیا یکم محرم الحرام دے شہید حضرت فاروق اعظم نبی پاک دے صحابی دے اور 10 محرم الحرام دے شہید
سیدنا حضرت حسین نبی پاک دے نواسے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا تعلق نبی پاک دے اہل بیت نال، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا تعلق آپ دے اصحاب نال، اہل بیت بھی عظمت والے نے اور نبی پاک دے اصحاب بھی عظمت والے نے۔ بس ایک چھوٹی جی بات کر کے میں اپنی بات آگے بڑھاواں گا۔ اللہ تعالیٰ نے سورہ انفال دی آیت نمبر 74 یعنی سیکنڈ لاسٹ آیا مبارکہ دندر اپنے نبی دے اصحاب دا ذکر فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک ہم المؤمنون حقا لہم مغفرۃ ورزق کریم۔ فرمایا او لوگ جڑے ایمان لے کر کے آئے، مراد نبی پاک کے صحابہ نے، فرمایا او لوگ جڑے ایمان لے کر کے آئے، ایمان بچان دی خاطر ہجرت کی تھی، ہجرت کرم دے بعد اسلام دا چنڈا لہران واسطے جہاد کیتا، اور او لوگ جنہ انہ مہاجرین نو جگہ دیتی اور مدد کیتی، اید تو مراد نبی پاک دے انصار صحابہ۔ اللہ تعالیٰ نے مہاجر انصار دا ذکر کرن دے بعد اور امام دا ذکر کرن دے بعد فرمایا اولئک ہم المؤمنون حقا، یہ جتنے بھی نبی پاک دے اصحاب نے سارے سچے مومن نے، لہم مغفرہ، اگر دنیا تے رہندیاں انہاں کولوں کو کمی کوتاہی ہوگی، اللہ فرماتے نے اسی انہاں نو معاف کر کے جنت دے رزق کریم دا انتظام کر دیتا۔ اے نبی پاک دے اصحاب نے جنہ واسطے اللہ تعالیٰ نے معافی دا اعلان بھی کر دیتے اور جنت دے رزق کریم دا انتظام بھی کر دیتا۔ اور دوسرے پاسے نبی پاک دے اہل بیت، سورہ نور دے اندر جدوں اما عائشہ رضی اللہ تعالی عنہا دی ذات گرامی تے مدینے دے منافقہ نے الزام تراشیاں کیتیاں، اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لہم مغفرۃ ورزق کریم۔ فرمایا پاک عورتاں واسطے پاک مرد، پاک مرداں واسطے پاک عورتاں۔ اللہ فرماتے نے جتنے بھی لوگ گلاں کردے پہنے عائشہ دے بارے عائشہ انہاں ساریاں گلاں تو بریئے، لہم مغفرۃ ورزق کریم۔ فرمایا نبی دا کرانا او کرانے جنہاں نو اسی معافی بھی دے دیتی ہے، معافی دا اعلان بھی کر دیتے اور انہاں واسطے جنت دے اندر رزق کریم دا انتظام بھی کر دیتا ہے۔ ہن اس آیت دے اندر ایک بات مشترک آیت دا آخری حصہ اہل بیت دے بارے بھی اللہ فرماتے نے لہم مغفرۃ ورزق کریم، اور اصحاب محمد دے بارے بھی اللہ فرما رہے نے لہم مغفرۃ ورزق کریم۔ اے تو پتہ چل جائے اصحاب بھی بڑی شان والے اور نبی پاک دے اہل بیت بھی بڑی شان والے، نبی پاک دے صحابہ دے احترام بھی ضروری ہے، میرے پیغمبر دے اہل بیت دے احترام بھی ضروری ہے۔ ایک بات دے نشی رکھیا جے، کوئی بندہ کہے نا میں نبی پاک دے صحابہ نال تے پیار کرنا، نبی پاک دے اہل بیت نال پیار نہیں کردا، وہ بندہ مومن نہیں، وہ بے ایمان ہے۔ کوئی بندہ کہے میں نبی پاک دے اہل بیت نال تے پیار کرنا پر نبی پاک دے صحابہ نال پیار نہیں کردا، وہ بھی بندہ بے ایمان ہے۔ صحابہ اہل بیت دا احترام ضروری ہے، صحابہ کو سانو دین ملیے، اہل بیت کو سانو دین ملیے، دوواں نبی پاک دے کرانے اور نبی پاک دے اصحاب دا دل دے اندر بغض رکھ کے بندہ دین حاصل نہیں کر سکدا، دین تک پہنچ نہیں سکدا۔ کچھ باتاں نبی پاک دے اہل بیت نے نبی پاک کو سکھ کے ساڑھے تک پہنچائیاں، کچھ نبی پاک دے صحابہ نے نبی پاک کو سکھ کے ساڑھے تک پہنچائیاں۔ مثلا اہل بیت نو چھڑیے تے کئی ایک مسئلے رہ جاندے نے، اے جڑے غسل دے مسائل نے اما جی ام سلمہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہما نے بیان کیتے۔ ہن جڑا بندہ امی
عائشہ دا گستاخ ہے، حضرت ام سلمہ دا گستاخ ہے۔ اللہ دی قسم او بندہ طہارت تو ادھورا رہ جاندے۔ کئی عقیدے دیاں باتاں حضرت علی نے بیان کیتیاں، جڑا بندہ حضرت علی دا گستاخ ہے وہ عقیدے تو محروم رہ جاندے۔ اور اسی طرح نبی پاک دے صحاب نے آپ کے شب و روز بیان کیتے، نمازاں بیان کیتیاں، آپ دیاں فجر ظہر عصر مغرب عشاء نبی پاک دا اشراق پڑھنا، نماز جنازہ نماز عیدین پڑھنا، الغرض ایک ایک ادا ساڈے تک پہنچائیے۔ اس بات تے انہاں پاک ہستیاں دے بارے دل صاف رکھنا چاہیے، دل پاک رکھنا چاہیے۔ چونکہ اج دے اس نشست دے اندر محترم بھائی زاہد فاروق ڈوگر شاہ حافظہ اللہ میرے ذمہ انہاں عنوان عظمت شان اور عظمت حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور انہاں دی شہادت دا ذکر لگائے۔ میں انشاءاللہ اسی حوالے چند گزارشات کرنا چاہوں گا، دعا کرنا اللہ تعالی شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ کوئی زیارت فرما رہے ہو اپنی مسجد دے امام خطیب محترم بھائی مولانا نذیر احمد صاحب حافظہ اللہ، اللہ انہاں دی زندگی دے اندر علم دے اندر عمر دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ آئیے میں اپنی بات دا آغاز کراں، اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب بریا جناب محمد صلی اللہ گوڑے چھڑو ذرا بیدار ہو کے ہوشیار ہو کے درود پاک پڑھو۔ گرمی واقعہ بڑی ہے لیکن نہیں تو جی درود پاک پڑھنا نا انشاءاللہ تو اڈا کلیجہ ٹھنڈا ہو جانے، ایمان پادا ہو جانے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ تساں سارے درود پاک پڑھنا تے میں اگے چلنا ہے، ایڈا تکا سٹارٹ نہیں بندے نوں ہونا چاہیے۔ آپ نے فرمایا او بندہ بڑا بڑا بخیل ہے جدے سامنے میرا ذکر کیتا جاندا ہے تے درود پاک نہیں پڑھدا۔ ہن سجے کھبے ویکھ لینا تہاڈی مجلس دے اندر کیڑا بخیل کنجوس بندہ بیٹھا ہے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام کے سینہ پاک کو قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے مسئلہ بیان کرم تو پہلا لفظ کل کا استعمال فرمائے۔ اللہ تعالی نے جتنے بھی لفظ کل بولے ہوتے کوئی نہ کوئی آخ مسئلہ بیان کیتے۔ قرآن پاک دیا 5 سورتیں ایسیاں نے جنہ کا آغاز لفظ کل کو ہوندا ہے۔ قرآن پاک دیا تقریباً 337 ایسا ایسیاں نے جنہ کے اندر لفظ کل آتے، جتنے بھی اللہ تعالی نے لفظ کل کا استعمال فرمائے ہوتے کوئی نہ کوئی آخر مسئلہ بیان کیتا ہے۔ مثلا اللہ تعالی نے عقیدہ توحید بیان فرمایا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہ تعالی نے نبی پاک کی اتباع کا مسئلہ بیان فرمایا تے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ تعالی نے شرک کو منع فرمایا تے فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم اللہ تشرکوا بہ شیئا۔ اللہ تعالی نے توجہ پھر رکھنا، اللہ نے کہا کا درس دیتا تو فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ اللہ تعالی نے پردے کا حکم دیتا تو فرمایا قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ بیان کرم کا مقصد ہے جتنے بھی لفظ کل لائے اللہ تعالی نے کتنے عقیدے دی گل کیتی ہے، کتنے نبی پاک دی اتباع دی گل کیتی ہے، کتنے
شرک تو روکے کتے حیا دا پیغام دیتے کتے پردے دا پیغام دیتا ہے جتے جتے کل لائے اتھے عقیدے ٹھیک کوئی نہیں جتے جتے کل لائے اتھے نبی پاک دی اتباع دا مسئلہ اے او کل نہیں جنہ نال ٹینکیاں پھول اے او کل نہیں جنہ دے عقیدے ٹھیک ہوندے نے اللہ فرماتے نے کل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى محبوب جی کہہ دیجئے لا اسالکم علیہ اجرا میرے امتیوں میں اللہ دی توحید دی دعوت دیتی ہے بدلے دے اندر مینوں گاڑیاں دتیاں گئیاں نے بدلے دے اندر مینوں جناب مجنون آکھیا گیا ہے بدلے دے اندر میریاں زلفاں دے اندر کوڑا سٹیا گیا ہے بدلے دے اندر رستے دے اندر کنڈے بچھائے گئے نے بدلے دے اندر میریاں بیٹیاں تنگ کیتا گیا بدلے کے اندر مینوں پتھر کھانے پے نے میرے بلال نوں جل دے انگاریاں تے لٹایا گیا میرے آلے یاسر نوں دکھ دکھے گئے نے مینوں وطنوں بے وطن ہونا پے میرے چچا امیر خمدہ نوں شہید کر دتا گیا میرے بلال نوں تے میرے خبیب نوں تنگ کیتا گیا اللہ فرماتے نے سونیو کہہ دیجئے لا اسالکم علیہ اجرا میرے امتیوں دے بدلے دے اندر میں تواڈے کول درم دینار نہیں منگدا پیسے نہیں منگدا میں راتاں نوں اٹھ کے تواڈے واسطے بخشش دیاں دعاواں منگیاں نے راتاں دیاں نیندراں قربان کیتیاں نے تواڈے واسطے بدلے دے اندر تواڈے کول درم دینار نہیں منگدا بس ایک گل دا تقاضا ہے او وی اپنا تقاضا نہیں کائنات دے رب دا حکم ہے اللہ فرماتے نے الا المودۃ فی القربى الا المودۃ فی القربى اور میرے امتیوں میرے قریبیاں دا احترام کرنا دے میرے اہل بیت نال محبت کرنی دے میریاں بیویاں دا احترام کرنا دے میریاں بیٹیاں دا احترام کرنا دے میرے بیٹیاں دا احترام کرنا دے میرے نواسے تے نواسیاں دا احترام کرنا دے میرے داماد تے میرے سسر دا احترام کرنا دے اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى اللہ جی کیوں محبت کرنی ہے نبی پاک دے اہل بیت نال میرے اللہ کیوں پیار کرنا ہے نبی پاک دے اہل بیت نال اللہ فرماتے ہیں اس واسطے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا اللہ نے ارادہ کر لیا نبی دی اہل بیت تو ہر قسم دی لغویات نو دور کر دیتا جائے ہر قسم دی نجاست تے گندگی نو دور کر دیتا جائے اور پاک کر دیتا جائے کمال دا پاک کرنا فیصلہ بادیو اللہ دی قسم میرا ایمان ہے رب جس کام دا ارادہ کر لیندے او کام ہو جاندا ہے اللہ نے میرے پیغمبر دے اہل بیت تو پاک کر دیتے آپ دیاں 11 یا 13 بیویاں ساری پاک نے میرے پیغمبر دیاں 4 بیٹیاں 4 پاک نے میرے پیغمبر دے 3 بیٹے 3 پاک نے میرے پیغمبر علیہ السلام دے سارے نواسے پاک نے آپ دیاں ساریاں نواسیاں پاک نے آل جعفر پاک نے آل عباس پاک نے آل عقیل پاک نے آل علی پاک نے تے میں ساریاں نو پاک مننا جڑا انہاں نو پاک نہیں مندا او نہ پاک نبی دا گھرانہ کڈ کے بولو جنہ دا ایمان ہے بولو نبی دا گھرانہ میرے پیغمبر دیاں بیویاں میرے پیغمبر دیاں بیٹیاں میرے پیغمبر دے بیٹے نبی پاک دے داماد میرے پیغمبر دے نواسے میرے پیغمبر دیاں نواسیاں سارے دا سارا خاندان پاک اللہ اکبر اس پاک گھرانے دے درو دو پاک پھلاں دا تذکرہ کراں اللہ اکبر غور کریا جے رحمت کائنات جناب محمد
صلی اللہ پھر ٹھلے پہ گئے ہو جے تسی انجی ٹھلے رہتے میں اور 15-20 منٹا بعد میں بھی ٹھلا ہو جاؤں گا میں بھی بس کر دے جے تسی جاگ دے رہے تو میں سمجھا گا میری گال سمجھ آ رہی ہے تسی بھی کو بولو ہی مت کرو ماشاءاللہ صحابہ نال پیار کر دیو اہل بیت نال پیار کر دیو نبی پاک نال پیار کر دیو تے اپنے پیٹھن دا ثبوت دیو اے 2.5-3 کلو دا سیر لاندے ہو چھٹانکی دی زبان نہیں لاندے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ہر گل کھول کے حضور دسے گا رب نے جو دسی ضرور دسے گا ہر گل کھول کے حضور دسے گا رب نے جو دسی ضرور دسے گا کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا زندگی دا فہم تے شعور دسے گا ہر گل کھول کے حضور دسے گا ہر گل کھول کے حضور دسے گا رب نے جو دسی ضرور دسے گا ہر گل دسی سونے کھول کھول کے مٹھی جئی زبان وچوں بول بول کے ہر گل دسی سونے کھول کھول کے مٹھی دی زبان وچوں بول بول کے مٹھی دی زبان وچوں بول بول کے جیون دا ایک اصول دسے گا ہر گل کھول کے حضور دسے گا صدقے جاواں نبی پاک نے صلوات و سلام دے نشدا دیا تو رحمت کائنات نے صلوات و سلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ تجیبات آگرہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے ایک دن نبی پاک نے صلوات و سلام نے حاشیے دار چادر اپنے کندھے مبارکہ تے لئیے اس دوران توجہ میرے رکھنا سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ کو چلتے آئے میرے پیغمبر نے اپنی چادر دے نیچے چھپا لیے سیدنا حضرت حسین دوڑتے کھیلتے آئے میرے پیغمبر نے نانوی چادر دے نیچے لے لیے تھوڑی دیر گزری نہ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا وہی چادر دے نیچے آ گیا نے میرے پیغمبر نے چادر دے اندر چھپا لیے تھوڑی دیر گزری سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تشریف لا کر کے آئے نبی پاک نے انہوں نے اپنی چادر دے اندر لے لیے میرے پیغمبر چادر دے اندر چھپا کے پڑھ دینے اللہم خاؤلائی اخلو بیتی نات میرے پیغمبر پڑھ دینے انما یرید اللہ ویدغبانکم الرجس اخل البیت ویدغبانکم تدغیر اللہ سونے میرے آقلے بیت نے ادھر ویکھیا دے میرا ایمان ہے نبی پاک نے نہ چارہ خستیاں نو اپنی چادر دے نیچے لے کے دسیے کائنات دے لوگوں میرا حسن بھی پاک ہے میرا حسین بھی پاک ہے میری فاطمہ بھی پاک ہے تے میرا علی بھی پاک ہے رضی اللہ تعالیٰ عنہ اللہ کو اکبر حسنین دے نال محبت کرنا اس وقت بھی ضروری ہے کیونکہ میرے پیغمبر دے آقلے بیت نے میرے پیغمبر دا کرانا ہے اللہ کو اکبر کیوں نہ ہونا شداد نال پیار کریے کیوں نہ پیارے نال محبت کریے اور میرے پیغمبر دے پیارے نے اور میرے پیغمبر دے لاڈلے نے اللہ دی قسم ہوتے ایڈے پیارے نے میرے پیغمبر بھی انہاں نال پیار کر دے نے فرشتے بھی انہاں نال پیار کر دے نے آسمان دا رب بھی انہاں نال پیار کر دے ہر مومن دے دل دے اندر حسنین دی محبت چند حدیثاں سماعت فرمائے
فرمانا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت حذیفہ بیان کر دے بڑی لمبی حدیث ہے لیکن میں اپنے موضوع کے متعلق بات کرنا چاہنا ہوں سیدنا حضرت حذیفہ فرماتے ہیں نبی پاک نے صلوات و سلام نے مینوں دسیا حذیفہ آسمان نہ تو اج ایک فرشتہ آئے جڑا اج تو پہلا کدی بھی زمین تے نہیں آیا اللہ کول اجازت لے کے آئے مینوں سلام کہن واسطے آئے تیرا بڑا پیغام دین واسطے آئے حذیفہ تینوں پتہ ہے وہ فرشتہ کی پیغام لے کے آئے مینوں نے آ کے سلام آکھیا تے نالے مینوں دس کے گیا سونےو اللہ فرماندے نے بے ان فاطمہ سیدۃ النساء اہل الجنہ وان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرشتہ دس کے گیا ہے فرشتہ دس کے گیا ہے سونیو تواڈی بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے تے تواڈے حسن و حسین جنتی جواناں دے سردار نے میں قربان جاواں کائنات دے لوگ کون نے حسن و حسین نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے صلوات و سلام ایک دن سفر دے اندر نے رات پہ گئی میرے پیغمبر نے پڑاؤ ڈالے خیمے لگا دیتے نے اس لشکر دے اندر حضرت علی و فاطمہ رضی اللہ تعالی عنہما حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما اس لشکر دے اندر شامل نے لکر کے رات کا ٹائم ہویا نا حضرت حسن و حسین نو پیاس لگی ہے روڑ لگ جاندے نے نبی پاک دے کنا تے آواز پئی ہے حضرت حسن روندے پے نے حضرت حسین روندے پے نے رضی اللہ تعالی عنہما میرے پیغمبر آئے نے آپ نے آواز لگائی بیٹا فاطمہ حسن و حسین کیوں پہ روندے نے حضرت فاطمہ کہندیاں نے بابا جان حسن و حسین نو پیاس لگی ہے تے پانی کوئی نہیں آپ اپنے صحابہ تے اندر اعلان فرماندے نے میرے صحابہ پتہ کر کے آؤ پانی مل جائے لیکن قافلے والے کولوں کسے کولوں بھی پانی نہیں ملیا نبی پاک کو اپنے شہزادے نال کتنا پیار ہے میرے پیغمبر کو اپنے لاڈلیاں نال کتنی محبت ہے میرے پیغمبر فرماتے ہیں فاطمہ بیٹا لیا مینوں حسن پکڑا دے لیا مینوں حسین پکڑا دے نبی پاک نے اپنے سینے نال لگا لیا دوواں شہزادیاں نوں تے اج نبی پاک نے اپنی زبان نبوت نکالی ہے حضرت حسن دے منہ دے اندر ڈال دتی ہے اللہ دی قسم حضرت حسن میرے پیغمبر دی زبان چوسی جا رہے نے تے اپنی پیاسوں بجائی جا رہے نے اللہ اکبر بے ایمان بندہ جڑا حضرت حسن دا گستاخ ہے بے ایمان بندہ جڑا حضرت حسین دا گستاخ ہے یار ساریاں فضیلتاں اپنی جگہ تے ایدے نال ود کے فضیلت کی ہو سکتی ہے پیاس حسن و حسین نوں لگے تے میرے پیغمبر اپنی زبان انہاں دے منہ دے اندر ڈال کے انہاں دی پیاساں بجاؤن اللہ اکبر حضرت حسن نے میرے پیغمبر دی زبان چوسیے پیاس بجھ گئی ہے حضرت حسن جناب خاموش ہو گئے رونا بند کر دیتے پھر میرے پیغمبر نے حضرت حسین نو سینے لگایا اپنی زبان نبوت حضرت حسین دے منہ دے اندر ڈال دیتی حسین میرے پیغمبر دی زبان چوس دے جاندے نے تے اپنی پیاساں بجھاندے جاندے نے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے بیٹی فاطمہ حسن و حسین نو رونا دیا کر حسن و حسین روندے نے تے محمد بے قرار ہو جاندا ہے حسن و حسین روندے نے تے محمد پریشان ہو جاندا ہے صلی اللہ علیہ وسلم کون حسن و حسین رحمت کائنات نے صلوات و سلام دے صحابی بیان کر دے نے نبی پاک نے صلوات و سلام نے ایک دن فرمایا ادھر ویکھیا جے بڑی بڑی حدیث جے تہاڈا کلیجہ ٹھنڈا ہو جائے گا میرے پیغمبر فرماتے نے اللہ حسن والحسین ہماری غالتایا من الدنیا نبی پاک فرماتے ہیں حسن و حسین دنیا تے میرے دو پھول نے حسن و حسین دنیا تے میرے دو پھول نے انہاں پھلاں نوں میں
سونگتا رہنا وا انہاں پھلاں دیاں میں خوشبوواں لیندا رہنا وا کتنا کو پیار ہوئے گا میرے پیغمبر نو حضرت حسن و حسین نال اونتے موقع یاد ہوئے گا میرے پیغمبر منبر تے جلوہ کرنے آپ خطبہ ارشاد فرما رہے نے ادھر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے حضرت حسین نو نویں کپڑے پوائے نے نوائے تیار کیتا ہے فرماندیاں نے بیٹا حسن بیٹا حسین جاؤ نا نانا پاک دے پیچھے جمعہ دا کر کے آؤ نا اللہ اکبر اللہ حضرت حسن حسین چل دے آئے اج مسجد نبی دے حال دے اندر داخل ہوئے نے قمیضاں لمبیاں لمبیاں نے پیراں دے اندر اڑدیاں نے کدی سجدے ڈگدے نے سجدے کدی کھمبے ڈگدے نے آپ منبر تے جلوہ کرنے اچانک میرے پیغمبر دیاں نظراں پیاں نبی پاک نے خطبہ روک دیتا ہے میرے پیغمبر منبر تو نیچے اتر آئے نے اتھوں جا کے اپنے شہزادیاں نو اٹھایا ہے نبی پاک نے قریب لے آ کے بٹھائے آپ دوبارہ منبر تے جلوہ کر ہوئے نے آپ فرماتے نے صدق اللہ اموالکم و اولادکم فتنہ انما اموالکم و اولادکم فتنہ میرے پیغمبر فرماتے ہیں اللہ نے سچ فرمایا مال تے اولاد ایک امتحان ہے مال تے اولاد ایک ازمائش ہے اے ازمائش سی نا میرے پیغمبر حسنین دی محبت دے اندر خطبہ روکن تے مجبور ہو گئے نے منبر چھڈن تے مجبور ہو حالا نبی پاک منبر تے کھڑے حضرت بلال نو کہہ دیندے بلال حسن حسین نو اٹھا کے میرے قریب لے آؤ ابو بکر حسن حسین نو لے آ کے میرے قریب لے آؤ اٹھا کے میرے قریب لے آؤ نہیں نبی پاک آپ منبر تو نیچے اتر کے اپنے شہزادیاں نو اٹھا کے اولاد نال محبت دی جاج دس دتی ہے اولاد نال پیار کرن دا طریقہ دس دتے اے گل میں کئی جگہ تے سنائی ہے 4-5 سال پہلے دا واقعہ کوٹ راتا کشن دے علاقے جدر میں پروگرام کرن واسطے گیا ایک بزرگ سن عمر کو 55-60 سال ہوگی تو مینوں کہندے جی میری بیٹی مینوں کہندی ہے بابا جی تسی اپنیاں نواسیاں نال بڑا پیار کر دیو اپنیاں دوتریاں نال بڑی محبت کر دیو اللہ اکبر اللہ فرمان لگے بزرگاں گل کیتی ہے اللہ دی قسم بڑی بڑی گل کیتی ہے ویسے تے ہر ماں باپ اپنی اولاد نال پیار کردا ہے ویسے تے ہر ماں پہ اپنے بچیاں نال محبت کردے نے اے بزرگ کہندے نے میں اپنی بیٹی نو کیا پیے میں اپنی نواسیاں نال اس واسطے محبت کرنا وا کیونکہ میرے محبت اپنے نواسیاں نال پیار کریا کر دو اللہ اکبر اللہ نبی پاک نے شہزادیاں نو پیار کر کے نبی پاک نے نواسیاں نو پیار کر کے امت نو اولاد نال محبت کرن دا طریقہ دس دیتا ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں محبتاں اپنے پیاریاں شہزادیاں نال اللہ اکبر اللہ امام ذابی رحمہ اللہ تعالی روایت نقل کر دے نے ایک دن حضرت حسن و حسین کھیلتے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے حجرے دے اندر آ گئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دو شہزادیاں نو بلا لیا آپ فرماتے ہیں حسن بیٹا حسین بیٹا مینوں کشتی کر کے وکھاؤ نا مینوں گھوڑ کر کے وکھاؤ نا اللہ اکبر اللہ یار کیا منظر ہے گا ریاض الجنہ جن نبی پاک نے آکھے وہ جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرا اس حجرے دے اندر اما عائشہ بیٹھی ہونگیاں اس حجرے دے اندر میرے پیغمبر بیٹھے ہونگے اس حجرے دے اندر حسن و حسین تشریف فرما ہونگے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماتے نے حسن بیٹا حسین بیٹا مینوں کشتی کر کے وکھاؤ نا حسن و حسین کڑھن لگ گئے نے حسن و حسین کشتی کرن لگ گئے نے معذرت میرے تے مبالغہ رائی دا فتوی نہ لگاؤ تو میں کہنا چاہنا تیرے فیصلہ باد دے اندر پڑوان کشتی کرم تے بڑے بڑے جناب مہمان خصوصی ہوندے نے جناب فلاں علاقے دا میں نے فلاں جناب جگہ تے مہمان خصوصی ہے اوتے پہلواناں دی کشتی ہوئے گی اللہ اکبر اللہ فلاں نذیر مہمان خصوصی ہے انہاں دا گھوڑ فلاں مہمان ویکھن واسطے ہے کیا منظر ہوئے گا
میرے پیغمبر دا گزرا اما عائشہ دا گزرا جدی اندر حسن و حسین کشتی کرتے ہونگے تے ویکھن والے پوری کائنات دی امام ہونگے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اہل کر کے اپنے شہزادیاں نو کھلاندے پے تے سیڑ نبی پاک حضرت حسن دی لیندے پے نے بار بار نبی پاک فرماندے نے خود یا حسن حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے اما دی عائشہ قریب بیٹھیاں نے عرض کردیاں نے محبوب جی حسن سے ول دی گل کر دے دے حسین دے ول دی گل گھٹ کر دے جے گل کیے میرے پیغمبر فرماندے نے عائشہ ادھر میں بیٹھا میں کہنا خود یا حسن ادھر جبریل آ کے بیٹھے کہندے خود یا حسین خود یا حسین انج کہہ لو میرے پیغمبر دسنا چاہندے نے حسن نو میں کھڈاندا پیا حسین نو جبریل کھڈاندے پے نے حسن نو میں کھڈاندا پیا حسین نو جبریل کھڈاندے پے نے اللہ کو اکبر اللہ ایتھے ہی بس نہیں کائنات دے لوگوں انہاں شہزادیاں نال نبی پاک نو بڑا پیار ہے کدی نبی پاک ایک شہزادے نو سجے پاسے چک لیندے ایک پاسے ایک شہزادے نو کھبے پاسے چک لیندے تے نبی پاک تے صحابی دیاں نظراں پیاں آپ فرماندے نے سونیو لگدا ہے تانوں اپنے نواسیاں نال بڑا پیار ہے میرے پیغمبر فرماندے نے میرے صرف پیار ہی نہیں بلکہ میں دعا کرنا اللہ جڑا انہاں دوواں نال پیار کرے تو انہاں نال پیار کرے اللہ اوے تے اج بھی اپنے نبی دیاں دعاواں لینا حضرت حسین دی محبت کر کے حضرت حسین دی عظمت بیان کر کے حضرت حسین دا مقام بیان کر کے حضرت حسین دا شان بیان کر کے اللہ میں تے اج بھی نبی پاک دیاں دعاواں دا حقدار ہوں حضرت حسین دی عظمت ترانے پڑھ کے رسول نانا بابا علی اجے بھی کچھ نہیں حسین کیے تھک گئے ہو کو سبحان اللہ اچھا بہت خوشی ہوڑی بولو سارا دور تساں لانا محبت نال کو سبحان اللہ او سارا کچھ مولویاں دے نہیں سٹی دا سارا کچھ مولویاں دے او بولو محبت نال کو سبحان اللہ رسول نانا بابا علی اجے بھی کچھ نہیں حسین کیے رسول نانا بابا علی اجے بھی کچھ نہیں حسین کیے حسین کو نبی چپڑیا حسین راگے نبی تے چلیا حسین کو نبی چپڑیا حسین راگے نبی تے چلیا اہل بیت دا اہل بیت دا اہل بیت دا او سونا جیے اجے بھی کچھ نہیں حسین کیے ماں حسین دی سونے دی دھیے اجے بھی کچھ نہیں حسین کیے رسول نانا بابا ماشاءاللہ اہلا سہلا مرحبا شیر اسلام خطیب اسلام کتاب و سنت ترجمان حضرت حافظ محمد یوسف مسروری صاحب حافظہ اللہ تشریف لے آؤ ماشاءاللہ زیارت فرماؤ دیکھو نا ماشاءاللہ کڈے سونے نے لوگ کہندے نے وہابیاں جو ولی نہیں ہوندے تے وہابیاں جو سونے نہیں ہوندے دیکھو ماشاءاللہ حضرت آپ صاحب اللہ نے کتنا حسن دیتا ہے
ماشاءاللہ ماشاءاللہ زرداب صاحب تشریف لے اور ساڑھے پیارے بھائی چودھری غلام مرتضی وڑائے صاحب وہ بھی تشریف لے گیا اللہ انہاں دا آنا مبارک فرمائے توجہ کرنا ہے نا آپ صاحب کی زیارت فرماؤ ایک دن بعد انشاءاللہ انہاں سعودیہ چلا جانا عمرے واسطے پیارے دعاواں بھی لے رہنا انہاں کول اللہ تعالیٰ انہاں دی زندگی دراز فرمائے اللہ تانوں بھی لے جائے مینوں بھی لے جائے سارے نوں لے جائے اللہ توجہ ہے ماشاءاللہ بے وفائی تے نہیں کرنی ہونی میں رسول نانا بابا علی اجے بھی کچھ نئے حسین کی پھلاں دیاں خودیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے کئی گندی دنیا پھیلے دنیا تے دو پھل اڑتے نے جو میرے نبی دا چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین رسول نانا بابا علی اجے بھی کچھ نئے حسین کی حسین صبران دا گاوے غاری حسین سونا قرآن دا کاری سب کچھ لٹا کے جس نہ کیتا سیئے اجے بھی کچھ نئے حسین کیے صدقے جاؤ سیدنا حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما کائنات دے لوگو عظمت دیاں گلاں بڑیاں کر لیاں ایک گل تواڈے تے میرے جناب متعلق اس بات کو اس حدیث تو سبق سکھنا ہے بڑی محبت نال سکھنے ابو داؤد دی روایت ہے حسن درجے دی روایت ہے سیدنا حضرت ساغر بن سعد رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک نے صلوات و سلام دے ویر سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ کو ایک دن گھروں نکلے نے مزدوری کرنے واسطے سارا دن مزدوری لبتے رہے مزدوری نہیں لبی خالی واپس گھر کے اندر آ گئے گھر کے اندر قدم رکھیا نہ ویکھیا کہ حضرت حسن بھی روندے پے نے حضرت حسین بھی روندے پے نے حضرت علی رضی اللہ تعالیٰ پوچھن لگے فاطمہ حسن و حسین کیوں روندے پے نے سیدہ فاطمہ کہندی علی جی حسن و حسین نوں بھوک لگی ہے تے گھر دے اندر آٹا کوئی نہیں میں نہ روٹی پکا کے دے دیواں اللہ کو اکبر اللہ دی قسم تے پیغام نہیں اج دیاں بیبییاں بہناں واسطے اج دیاں مسلمان عورتاں واسطے اے نبی پاک دی بیٹی اس نبی دی بیٹی جڑا ساری کائنات دا امام ہے تے او بیٹی جڑی جنت دی عورتاں دی سردار ہے تے گھر دے اندر اتنا وی آٹا کوئی نہیں کہ شہزادیاں نوں روٹی پکا کے دے دے جے انج نہیں سمجھیا تے جو سمجھا دیواں اے اس پاک دی بیٹی ہے جڑا ساری کائنات دا امام ہے اے اس خامن دی بیوی ہے جڑا جنت دی جواناں دا نواب ہے اے اس ماں اس جناب بچیاں دی ماں ہے جڑے جناب بچے جنت دی جواناں دے سردار اے او خاتون ہے جڑی جنت دی عورتاں دی سردار ہے پر گھر جندر آٹا کوئی نہیں اے اللہ دی قسم ایک دن وی سیدہ فاطمہ نے لڑائی کر کے میرے پیغمبر دے گھر نہیں آئیاں بابا جی علی دے گھر تے روٹی کوئی نہیں لبدی او تو مہینے تک چولھے اندر اگ نہیں سی بڑھیا کر دی ایک دن وی سیدہ فاطمہ ناراض ہو کے نہیں آئیاں اج گھر دے اندر آٹا کوئی نہیں شہزادیاں نوں روندیاں ویکھ کے حضرت علی بھی بے قرار ہو گئے نے او کوئی واپس مڑ پے اج بازار دے اندر نکلے نے تے ویکھیا ایک ڈگیا پیا دینار ملے آئے حضرت علی نے دینار اٹھا لیے گھر لے کے آ گئے حضرت فاطمہ نوں سارا واقعہ سنایا سیدہ کہن لگی علی جی لے جاؤ اس دینار نوں لے جاؤ یہودی دی دکان تے آٹا خرید لے آؤ حضرت علی گئے نے جا کے یہودی نوں دینار دتا ہے کہن لگے یہودیا دینار رکھ لے تے آٹا دے دے ایک تھیلی دے اندر آٹا ڈال دتے تے دینار حضرت علی نوں پکڑا دیتا ہے کہن لگے علی دینار بھی لے جا آٹا بھی لے جا تو محمد دا توا تے اسی تیرا خیال کرنے آ
اللہ کو اکبر بلکھے پہنے لوگاں دے دلان دے اندر فلاں بندہ حضرت علی نو مندا تے فلاں نہیں مندا میرے پیغمبر نے دس دتے علی تیرے نال پیار کرن والا مومن ہوئے گا تیرے نال بغض رکھن والا منافق ہوئے گا اوے کئی بہانے بندہ جی دے دل دے اندر حضرت علی دے بارے کو بغض ہے کو نفرت ہے اللہ دی قسم ساڈے سینے چیر کے دیکھ لے محبت علی نال بھرے پانے حضرت علی دی محبت دا دریا پیا وگدا ہے اس واسطے تے اسی کہندے کرنیو انا سونے کے علی مولا دا دل میرا ٹھار جاندا تنہاں دا سینہ ٹھریا کو سبحان اللہ نا سوڑ کے علی مولا دا دل میرا ٹھار جاندا نا سوڑ کے علی مولا دا دل میرا ٹھار جاندا او جنوں دا میں پیرا کو سچ آکھت ویر آکھاں سچ آکھت ویر آکھاں جیڑا کافر تڑپاں دل میرا ٹھار جاندا جیڑا کافر تڑپاں دل میرا ٹھار جاندا تو دا یار مزاج بڑا ہے تیرے نو سر دا تاج بڑا دا یار مزاج بڑا ہے تیرے نو سر دا تاج بڑا منکر ویری سڑ جان دل میرا ٹھار جاندا منکر ویری سڑ جان دل میرا ٹھار جاندا صدقے جاواں حضرت علی نے آٹا لیا دینار لیا گھر آ گئے حضرت فاطمہ نو گل سنائی فرمان لگے علی جی دینار تے بچ گئے جاؤ کسائی کولوں گوشت خرید لے آؤ حضرت علی دینار کسائی نو دتے ہیں ایک درہم دا گوشت خرید کے گھر لے آئے نے ہن سالن تیار ہو گیا کھانا تیار ہو گیا تے حضرت فاطمہ بولیاں ویکھیا جے توجہ کریا جے کس گھر کے اندر حسن و حسین نے پرورش پائی ہے حضرت فاطمہ کہن گے علی جی کھانا بھی نہیں تے کھان دینا بھی نہیں فاطمہ شہزادیاں نو بھوک لگی ہے کیوں نہیں کھانا کھان دینا فرمان لگیاں جنی دیر تک اس کھانے تے میرے بابا دی مور نہیں لگ جاندی نہ کھانا ہے تے نہ کھان دینا ہے اسی بھی یہ ہوئی کہنے ہیں وہ ہوئی کھانا ہے جدے تے سونے محمد دی جدے تے سونے محمد دی مور صلی اللہ علیہ وسلم تسی ویکھیا ہونا ہے اے محرم دے دن آئے نے نیازاں پکائیاں جا رہیاں نے نظراں نیازاں دتیاں جا رہیاں نے سبیلاں لگائیاں جا رہیاں نے نظر کدے نام دی او بولو نظر کدے نام دی نیاز کدے نام دی دیکھ کدے نام دی سبیل کدے نام دی اللہ اکبر نظر بھی اللہ دے نام دی نیاز بھی اللہ دے نام دی دیکھ بھی اللہ دے نام دی نظر مولا نیاز حسین اسلام دے اندر جائے گج کے بولو اے ساڈے کئی پوڑے پرا اہل سنت اہل حدیث حضرت حسین دی محبت دے اندر سبیلا تے ماشاءاللہ پنجاب حکومت اے بی بی مریم نے کہا جی ساڈی طرفوں اے سبیلا لگائیاں جان گیاں میں کہا کادے واسطے حضرت حسین دی محبت دے اندر میں کہا کیوں کہندے جی حضرت حسین اس دن پیاسے سن میں کہا حسین پیاسے تے تسی سبیلا لگاؤ کیسی محبت ہے محبت دا نام سی حسین پیاسے سن تے تو ہی پیاسا ہوندا اللہ کو اکبر اے محبت نہیں پھر دوسری گل ہے شبیل بھی اللہ دے نام دی نظر نیاز بھی اللہ دے نام دی حضرت فاطمہ دے گھروں آواز آ رہی ہے او ہوئی کھانا ہے جدے تے سونے محمد دی بولو صلی اللہ علیہ وسلم غار کرنا بات دور نہ نکل جائے آپ صاحب بیٹھے نے میں طویل نہیں کرنا چاہتا بات ختم کرنا چاہنا نبی پاک علیہ السلام دی بیٹی کہنے لگی علی جی بابا جان نو بلاؤ انہاں کو مسئلہ پوچھنے ہیں میرے پیغمبر تشریف لے کے آئے سارا واقعہ سنایا آپ فرماتے نے بیٹی بسم اللہ پڑھ کے کھانا کھا لو تواڈے واسطے آئے تھے اللہ اکبر نبی پاک کھانا نال بیٹھ کے نے کھان لگ گئے نے حسنین کھا رہے نے علی فاطمہ
فاطمہ رضی اللہ تعالی عنہا کھا رہے نے اس دوران مدینے دے بازار دے اندر آواز لگی او مدینے والے او تانوں تواڈے اسلام دا واسطہ کسے نوں میرا ایک ڈگیا پیا دینار ملیا ہوئے تے واپس کر دیو نبی پاک فرماندے نے علی اٹھ جا قصائی کولوں دینار واپس لے کے آ اونوں دس کے آنا تیرا جڑا گوشت دا درہم ہے او میرے ذمہ ہو گیا نبی پاک دے علی نے دینار واپس لے آندا ہے او جڑا گم ہویا سی او دی تھیلی تے لیا کے رکھیا ہے اور قیامت تک آن والے لوگاں نوں پیغام دتے میرے محمد دی بیٹی دا او گھر جس گھر دے اندر ایک دینار بھی نجائز استعمال ہویا نہیں ہویا اللہ اکبر اللہ کائنات دے لوگوں ایسے گھر دے اندر حسن و حسین نے پرورش پائیے ایسا کھانا کھائے رزق حلال نال پلے میں حسن و حسین اللہ اکبر اللہ اور جنہوں حلال حرام دی تمیز کوئی نہیں وہ حسینی نہیں ہو سکتا جنہوں حلال حرام دا فرق کوئی نہیں پتا اللہ دی قسم حسین دے منن والا نہیں ہو سکتا غور کرنا کون درد حسین صرف 10 منٹ میں اور لینے نہیں اجازت لے لینی تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دی محبت بھی لین والے تے اپنی والدہ تے اپنے والد دے گھر دے اندر رزق حلال کھا کے پرورش پان والے اگر تے سنو حسین بڑیاں ساریاں حدیثاں میری نظر دے اندر ایک آخری حدیث سناواں پھر تھوڑا جا پسے منظر شہادت دا بیان کر کے بات ختم کراؤں حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن نبی پاک مدینہ پاک دے بازار دے اندر نکلے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے کسے سے صحابی دی دعوت تے جا رہے ہیں اج چلتے ہیں نبی پاک دی نظراں اچانک حضرت حسین رضی اللہ تعالی عنہ تے پے جاندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت حسین نظر آئے نے میرے پیغمبر نے اپنے قدم مبارک تیز کر دیتے نے جویں بندے نوں کوئی محبوب چیز لب جاندی ہے جویں بندے نوں کوئی پیاری چیز لب جاندی ہے نبی پاک نوں آندے ویکھیا حضرت حسین نے اگے لگ کے نسنا شروع کر دیتا جویں بچے اپنے ماپیاں نوں لاڈ وکھایا کردے نے بچے اپنے ماپیاں نوں لاڈ تے نخرے وکھایا کردے نے حدیث پاک دے الفاظ نے میرے پیغمبر مدینے دے بازار دے اندر حضرت حسین نوں کھلا بھی رہے نے تے ہسا بھی رہے نے اج چلدے تیز قدماں تے نبی پاک نے حضرت حسین نوں پکڑ لے آئے نبی پاک نے حضرت حسین دے سر تے تلے اپنا ایک ہاتھ رکھ دیتا ہے ایک ہاتھ نبی پاک نے حضرت حسین دی تھوڑی تے رکھ دیتا ہے تو میرے پیغمبر نے اپنے لب حضرت حسین دے ہونٹاں تے رکھ دیتے نے نبی پاک نے صلوات و سلام بار بار حضرت حسین نوں بوسے دیندے پے نے میرے پیغمبر بار بار حضرت حسین نوں چومدے پے نے تے آپ فرماندے نے حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین اقب اللہ من اقب حسین میرے پیغمبر فرماندے نے حسین میرا تے میں حسین دا حسین میرا تے میں حسین دا حسین میرا تے میں نالے نبی پاک چومدے جاندے نے تے نالے فرماندے جاندے حسین میرا تے میں حسین دا فیصلہ بادیوں میں تواڈے سارے دی زبان وچوں سننا چاہنا حسین ساڈا تے اسی بولو گج کے حسین ساڈا تے اسی حسین دے اودی وجہ ہے حسین دی اذان وی ساڈے کولے حسین دی نماز وی ساڈے کولے حسین دا عقیدہ وی ساڈے کولے حسین دا کلمہ وی ساڈے کولے پھر اسی کہہ سکنے ہاں سینہ تان کے کہہ سکنے ہاں حسین ساڈا تے اسی حسین دے میرے پیغمبر فرماندے نے حسین منی وانا من الحسین حسین میرا تے میں حسین دا ترجمہ بن دے ہوٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہوٹ میرے آقا دیتے چہرائے حسین دا نن نال پیار بڑا چہرائے حسین دا ہوٹ میرے آقا دیتے چہرائے حسین دا آقا دیاں کندیاں تے جدوں بندے ہون گے سونے دیاں کندیاں تے جدوں بندے ہون گے دیکھ ویکھ یار
سغاب کندے گھول گے ظلم حضور دیا سیرائے حسین دا ہوت میرے آقا دیتے چہرائے حسین دا ہوت میرے آقا دیتے چہرائے اماں ٹی فاطمہ تے بابا سونا ہے اماں ٹی فاطمہ تے بابا سونا ہے ہاشمی خاندان شانی اچھی ملی ہے اچھائے گھرانا اچھا تیرا حسین دا اچھائے گھرانا اچھا تیرا حسین دا نانے نال پیار بڑا گہرائے حسین دا انما یرید اللہ لیذہب عنکم الرجس البیت ویطہرکم تطہیرا میرے پیغمبر فرماتے ہیں حسین میرا تے میں حسین دا اللہ تو تیرے محبت کر جڑا حسین نال محبت کر دو کیونکہ حسین میری بیٹی دا بیٹا میرا نواسا ہے آئیے اتنی عظمت والے اتنے میرے پیغمبر دے لاڈلے حسین آج 10ویں محرم میں کائنات دے لوگوں کربلا دا میدان حضرت حسین رضی اللہ تعالی دے سامنے خداراں دا لشکر ہے حضرت حسین نے مڑ کے ویکھیا تے صرف 72 لوگاں دا قافلہ نال اندر بچے تے خواتین بھی شامل نے حضرت حسین نے اللہ دے سامنے ہاتھ چک لے نے ایڈا بڑا لشکر ویکھ کے میرا حسین گھبرایا نہیں جے اللہ دی ذات تے توکل ہے فرماتے ہیں اللہ سونیا تو ہی میرا مددگار ہے بڑیاں میرے تے مشکل آئیاں اللہ بڑے بڑے اوکھے ویلے آئے اللہ ان کے ویلے بھی آئے نے سجنا بے وفائیاں کر دنیا نے دشمناں نے میریاں پریشانیاں تے خوشیاں منائیاں نے اللہ او تو بھی تو میرا ساتھ دیتے جدوں تکبیراں جواب دے گئیاں آج بھی مالکا میں تیرے درد منگتا ہوں اللہ میں تیری رحمت دا امیدوار ہوں اللہ تیرے کوڑے شوم دا سوال کرنا ہوں حضرت حسین نے دعاوں کی دیا نے اللہ کو اللہ کائنات دے لوگوں دوسری بات اپنا بچہ بیٹھ جا پتر بیٹھ جا نبی پاک نے صلوات و سلام دے نواسے نے کائنات دے لوگ اپنے آخر بیت سمجھائے اگر میں شہید کر دیتا جاواں تے میری شہادت دے بعد نوخہ نہیں جے کرنا ماتم نہیں جے کرنا اپنا چہرہ نہیں جے پٹنا اپنا سینہ نہیں جے کٹنا اپنے بال نہیں جے کھچنے کیونکہ نبی پاک دا فرمان یاد سی حضرت حسین لیس منا من ضرب الخدود وشق الجیوب وقطع بداو الجاہلیہ نبی پاک فرماتے ہیں بندہ اپنا سینہ کٹ دے چہرہ پٹ دے وال کھچ دے ساڈا دے نال کوئی تعلق نہیں حضرت حسین رضی اللہ تعالی عنہ کر کے کوفے والیاں نوں مخاطب کر دے اوے کوفے والے ہو ایک خط لکھ کے مینوں بلایا تے محبت تے دعوے کیتے عقیدت تے جناب جذبات تے دار کیتے اج بلا لیا تے مکر گئے ہو اج بلا لیا تے بے وفا ہو گئے ہو اج بلا لیا تے دھوکا دین تو ڈرائے ہو کیوں انج کر دے ہو مولانا ابوالکلام آزاد رحمہ اللہ فرماندے نے اس دن کربلا دی دھرتی تے حضرت حسین نے خطبہ دتا او خطبہ پہاڑاں نوں سنایا جاندا تے پہاڑ بھی رون لگ جاندے پر کوفی بے ایمان پہاڑاں نالوں بھی سخت ہو گئے حضرت حسین رضی اللہ تعالی عنہ کوفے والے نوں مخاطب کر کے کہندے نے کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں خط لکھ لکھ سنوں کیتا مجبور روضہ رسول کولوں ہوئے اسی دور خط لکھ لکھ سنوں کیتا مجبور روضہ رسول کولوں ہوئے اسی دور نانے دا مدینہ چھوڑوایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں مجھتے کا سوچ میں نواسا کا رسول دا ہے تیرے دا جانی نالے بیٹا غم بدول دا ہے تیرے دا جانی نالے بیٹا غم بدول دا ہے تیرے دا جانی نالے بیٹا غم بدول دا تو ہم لحاظ بھی نہ آیا کوفیوں کتا ساتھ ظلم کمایا کوفیوں دلوں میں بلاوا کیویں
مسلم ویر نو سبا کیتا تسی میرے بھیجے ہوئے سفیر نو خون وچ کیویں میں گلایا کوفیو کیتا سات ظلم کمایا کوفیو کیتا اقرار کیوں بلایا کوفیو کیتا سات ظلم کمایا کوفیو حضرت حسین رضی اللہ عنہ کو خود کہتا بھی نہ بے ایمانہ تے کوئی اثر نہیں ہویا انہاں قبلے شروع کر دیتے نے میرے پیغمبر دے حسین دا بیٹا جوان بیٹا جنہاں دا نام ابو بکر تے معروف علی اکبر کر دیتا گیا علی کر کے جام شہادت نوش کر گئے نے خیمے تے دروازے تے کے لاشاں پہ آئے تھوڑی دیر گزری نہ حضرت حسن دا بیٹا جنہاں دا نام قاسم جوانی عالم انہاں نو شہید کر دیتے حضرت حسین رضی اللہ عنہ نے بھتیجے قاسم دا لاشاں اٹھائے اہل پتر ابو بکر دے نال لے آ کے لٹا دیتے خیمے تک خبر پہنچی نہ روڑ دیاں آوازاں لگ گئیاں اور جس ماں دا جوان بیٹا ٹر گئے او ماں اللہ دی قسم دلوں ہاتھ جم دیے جس برا جس بہن دا جوان ویر ٹر گئے او بہناں دے دل ٹٹ جاندے نے حضرت حسین آپ بھی زخمی نے مینوں دسنا پتراں دی شہادت زخم کنوں نہیں لگدا کنوں تکلیف نہیں ہوندی بھتیجا شہید ہو جائے کتا دل نہیں دکھدا حضرت حسین آپ بھی زخمی نے ایک ناقل بیت نو کہندے نے صبرن یا اغلبیتی صبرن یا ابن امومتی میرے گھر والے صبر کرو میرے چچیاں دی اولاد صبر کرو اللہ اکبر مختصر بات کرو حضرت حسین رضی اللہ عنہ نے اہل کر کے ننے علی اصغر نو پکڑے لوکاں دے سامنے پیش کیتا او مانو تہاڈا میرے نال کوئی جھگڑا ہوئے گا تہاڈی میرے نال کوئی لڑائی ہوئے گی اس معصوم دا کی قصور ہے حضرت حسین رضی اللہ عنہ فرماتے تے واسطے پانی تے چھڈو انہاں بے ایماناں پانی دین دے بجائے ایک بد پکڑ نے تیر مارے ننے علی اصغر جنہاں دا نام عمر سی انہاں سے گلے ٹکرا کے لگی ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ پریشان ہو جاندے نے علی اصغر دے گلے تے تیر نکال دے نے خون دا دکھ بھر کے آسمان وال سٹ دے نے اللہ حسین اس پریشانی تے ہمت عطا فرماؤ اللہ حسین اس صدمے تے صبر عطا فرماؤ سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ زخماں نال چور نے جوان پتر بھی شہید ہے دیکھیا کہ 2 منٹ رہ گئے میں بات ختم کر لگا جوان بیٹے بھی شہید ہو گئے جوان بھتیجے بھی شہید ہو گئے جوان بھائی بھی شہید آل جعفر بھی شہید ہو گئے آل عقیل تے آل مسلم بھی شہید ہو گئے آپ زخماں نال چور نے جسم تے انگ انگ تے زخم لگے نے دل بھی زخمی ہے تے جسم بھی زخمی ہے زخماں نال چور ہو کے زمین تے ڈگ جاندے نے تے آسمان ول منہ کر کے کہندے نے صبرن علی قضائکا صبرن علی قضائکا صبرن علی قضائکا لا الہ سواک اللہ جوان بیٹے شہید ہو گئے میں تیرے فیصلے ہم تیرا دی اللہ جوان بھتیجے شہید ہو گئے میں تیرے فیصلے ہم تیرا دی اللہ جوان بھرا شہید ہو گئے میں تیرے فیصلے ہم تیرا دی اللہ میں آپ بھی زخماں دے نال چوروں لا الہ سواک مالکا سارے دکھ برداشت کر کے میں پھر بھی اعلان کرنا تیرے تو علاوہ معبود سارا کنبہ شہید کروا کے حضرت حسین فرما رہے نے مالکا اس حالت کے اندر بھی میرا عقیدہ ہے تیرے تو علاوہ معبود تے آج جدا عقیدہ ہے رب تو علاوہ معبود اور کوئی نہیں ہوئی حسینی ہے تے جڑا قبر دے سامنے چک جائے جڑا شجر دے سامنے چک جائے جڑا گھوڑے تے تھلے چک جائے اللہ دی قسم حسینی نہیں ہو سکتا حسینی او کوئی گے جدا سر کٹ دے سکتے رب تو علاوہ کسی اور دے سامنے چک سکتا حضرت حسین نے اپنا پورا خاندان شہید کروا کے رب تو علاوہ کسی نو معبود نہیں منیا اور مینوں تانوں عقیدہ سمجھا کے گئے نے عقیدہ سکھنا دے تے اہل بیت کول سکھو جڑے کٹ گئے نے پر انہاں بے وفائیاں کیتیاں رب نال بے وفائیاں نہیں کیتیاں اللہ دی قسم اے نبی پاک دا گھرانہ سی اے میرے پیغمبر دے اہل بیت سی حضرت حسین دی فضیلت حدیثاں پڑھیے واقعہ کربلا سارا
سنائیے بڑی لمبی داستان ہے اللہ تعالیٰ کو دعا ہے اللہ صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے صحابہ اہل بیت دا سچا پیار نصیب فرمائے بس میں جملے میں بات ختم کرنا چاہنا کیونکہ پوری تقریر کے اندر میں اہل بیت دا ذکر کیتا ہے تے صحابہ دا ذکر نہ کرا انشاءاللہ آپ سب کرن گے دلائل نال تے میں تھوڑا جہا حصہ پا کے گل ختم کرنا چاہنا شک نہ کر صحابہ تے شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن جنہ دا ایمان کو سبحان اللہ انجنی محبت نہ کو سبحان اللہ شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن رحماء بینکم پڑھ ذرا قرآن وچ ایک نشان والیاں تے شک نہ کر ایمان وچ رحماء بینکم پڑھ ذرا قرآن وچ ایک نشان والیاں تے شک نہ کر ایمان وچ تیری سال نال مصطفیٰ تے گئے گزار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن سونے کملی والدے او سونے تابدار گن اور پاٹے ایمان نو ٹیسٹ لان لگا ویکھنا چاہنا کنے کو بیدار کر دیو کل صحابہ جنتی گن ساٹا اے ایمان گئے کل صحابہ جنتی نے ساٹا اے ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان گئے کل صحابہ جنتی گن رب دا کل صحابہ جنتی گن ساٹا اے ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان گئے مدنی نال ویکھو یار لیٹے وچ مدار گن آقا نال ویکھو یار لیٹے وچ مدار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن ایک جملہ مصیبت نال پڑھو اللہ دی قسم مینوں پتہ لگے میں تقریر سنائیے تسی تو گل سنیے میں جملہ کہنا تے تسی کہنا حق چار شک نہ کر صحابہ تے حق چار یار گن کا شک نہ کر صحابہ تے سارے بولو شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والدے او سونے رشتہ دار اے شگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا پہ لہرایا ہے اے شگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا پہ لہرایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن سونے کملی والدے او سونے تابدار گن شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیتا سب ظلم کمایا کوفیوں کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیتا سب ظلم کمایا کوفیوں خط لکھ لکھ سنو کیتا مجبور روضہ رسول پڑھو ہوئے اسی دور خط لکھ لکھ سنو کیتا مجبور روضہ رسول پڑھو ہوئے اسی دور نانے دا مدینہ چھوڑوایا کوفیوں کیتا سب ظلم کمایا کوفیوں مجھتے کا سوچ میں نواسا کا رسول دا ہے تیرے تا جانی نالے بیٹا غم بدول دا ہے تیرے تا جانی نالے بیٹا غم بدول دا ہے تیرے تا جانی نالے بیٹا غم بدول دا تو خون الہاد بھی نہ آیا کوفیوں کیتا سب ظلم کمایا کوفیوں دلوں میں بلاوا کیویں مسلم ویر نو سپا کیتا تسی میرے بھیجے ہوئے سفیر نو خون وچ کیویں میں
میں گلایا کوفیوں کتا سات ظلم کمایا کوفیوں کتا اقرار کیوں بلایا کوفیوں کتا سات ظلم کمایا کتا اقرار کیوں بلایا کوفیوں کتا سات ظلم کمایا کوفیوں کتا اقرار کیوں بلایا کوفیوں کتا سات ظلم کمایا کوفیوں خط لکھ لکھ سنو کتا مجبور روضہ رسول پڑھو ہوئے اسی دورے خط لکھ لکھ سنو کتا مجبور روضہ رسول پڑھو ہوئے اسی دورے نانے دا مدینہ چھوڑوایا کوفیوں کتا سات ظلم کمایا کوفیوں مجھتے گا سوچ میں نواسا کا رسول دا ہے تیرے تا جانی نالے بیٹا کا بطول دا ہے تیرے تا جانی نالے بیٹا کا بطول دا ہے تیرے تا جانی نالے بیٹا کا بطول دا تو خون الہاد بھی نہ آیا کوفیوں کتا سات ظلم کمایا کوفیوں دلوں میں بلاوا کیویں مسلم ویر نو سپا کیتا تسی میرے بھیجے کوئی سفیر نو خون وچ کیویں میں گلایا کوفیوں کتا سات ظلم کمایا کوفیوں کتا اقرار کیوں بلایا کوفیوں کتا سات ظلم کمایا